پرانا دبئی کنج دا سی۔ اوہ سانوں دبئی میوزیم توں کافی زیادہ چیزاں کجھ نظر آ رہیاں ہن۔ اک سائیڈ میں تہانوں دکھائی ہے، میری کوشش ہوئے گی کہ دوسری سائیڈ توں وی میں تہانوں کجھ دکھا پاواں۔ خوبصورت لکڑی دا دروازہ اور اوہدے تے کنڈے اوہی پرانے اج وی ایتھے بچے ہوئے ہن، پریزرو کیتے گئے ہن۔ کجھ لالٹینز، تہانوں پنجاب دے گھراں دے اندر وی اس طرح دے لالٹینز اکثر تہانوں نظر آندی ہے۔ فیر نال نال چھت جیہڑی ہے انج دے ہی بالے، جس طریقے دے تہانوں پنجاب دے وچ نظر آندے ہن۔ اندر اسیں چلیے تے تھوڑا جیہا، اس نوں دس رہے نصیر صاحب کہ اس نوں بیٹھک وی کہیا جاندا ہے، مجلس وی کہندے نیں۔ ایہہ پرانا کلچر، ایہدے اندر اک خوبصورتی جیہڑی تہانوں نظر آ رہی ہے، کلرفل جیہڑا وا، ایہہ جس طریقے اج اسیں دیکھیے تے ساڈے سندھی اجرک دے کلرز لئے گئے ہن، اوہدے نال ایہہ کافی سملیرٹیز سانوں نظر آ رہی ہے۔ سو بہت ساریاں چیزاں، بہت سارے کلچرز دیاں اوہ سیم ہوندیاں ہن، صرف وتھ ہون دا کر کے تے اسیں اوہناں نوں سیپریٹ سیپریٹ کلیم کر رہے ہوندے ہاں۔ دبئی بہت وڈا ٹورسٹ پوائنٹ بن چکا ہے۔ دنیا بھر توں جتھوں وی لوک آندے ہن، ایتھے اوہناں دی بھاشا دے وچ، اوہناں دی لینگویج دے وچ اوہناں نوں فیر دسیا جاندا ہے۔ سو جیویں پہلے گروپ، اک فیمیل اوہناں نوں دس رہی سی دبئی دے بارے، اک نواں گروپ آیا ہے اور ہن اوہناں نوں اس دے بارے دسیا جا رہیا ہے اوہناں دی ہی لینگویج دے وچ۔ נעים פה בחודשים האלה, אבל ככל שאתה מתקדם לאפריל, מאי, בלתי נסבל. גם כשיש 50 מעלות ביום, בערב הטמפרטורות 25, 26, 27, כלומר סבירות, כשנכנס אביב ויש את התנועה של אביב, עושה את החיים יותר קלים. אז זו השכונה, רובע אל-פאיזי, פונתה בשנות ה-80, מאז מוזיאון פתוח. זה הסיפור, מוזיאון פתוח. תשתו, פעם היו תקופות שהם היו גם מחלקים תמרים. למה הם מחלקים תמרים? בתרבות הבדואית, קבלת אנשים זה לתת תמר, תמר. יש, אנחנו לא מבקרים שם. שייח' זאיד. دبئی، جتھے مختلف کنٹریز توں بلا جھجک ٹورسٹ آ رہے ہن اور ایتھے گھم پھر رہے ہن۔ خوشی ہے سب دے چہریاں تے۔ Thank you. خوشی دا اظہار کر رہے ہن، خوش ہن لوک، کوئی تنگی نہیں ہے چہریاں تے۔ خوشی ہے سب دے، کھلے ذہن، کھلے دل۔ کجھ تہانوں گلیاں دکھاندے ہاں میوزیم دیاں۔ منڈا لگدا ہے کہ پاکستان توں آ۔ کیہڑی تھاں توں؟ کشمیر توں۔ کافی وڈے ایریے تے ہے دبئی میوزیم۔ اندر چل کے دیکھتے ہیں کہ کس طریقے دی ویژول آرٹس۔ پینٹنگ۔ جی، پینٹنگز وغیرہ۔ یہ تھوڑا زبردست ہے نا۔ جی۔ ایہہ دا واک، ایہناں نے ایہہ چیز نوں آؤ پلیز، آؤ نصیر صاحب۔ خانہ کس طرح طواف ہوندا ہے۔ ایہہ پوری دنیا نوں دسیا گیا کہ خانہ کعبے دے گرد کس طرح لوک آندے ہن۔ پوری دنیا دے وچ اوہ اک کشش ہے جیہڑی کہ خانہ کعبے دی اس تصویر دے وچ دسی جا رہی ہے۔ ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک۔ زمین دا محور۔ ہاں، ہاں، اس چیز نوں کہندے۔ ٹھیک ہے، ٹھیک۔ بڑیاں خوبصورت اور بڑیاں میننگ فل پینٹنگز سانوں نظر آ رہیاں ہن۔ اگر تسی ایہناں پینٹنگز نوں دیکھو تے ایہدے وچ خانہ کعبہ، مکہ، اوہ دکھایا گیا ہے کہ دنیا دا مرکز ایہہ کنج بندا ہے۔ پوری دنیا چار چفیرے کس طریقے دے نال اس پینٹنگ دے وچ دکھائی گئی ہے۔ اور اس دے نال نال اگے وی اسی جائیے تے سیم اوہی چیزاں سانوں، خانہ کعبہ توں ریلیٹڈ ایتھے زیادہ پینٹنگز جیہڑیاں ہن، اوہ سانوں نظر آندیاں ہن۔ سیم اوہی تھیم دے تحت کہ پوری دنیا the focus یا مرکز اوہ خانہ کعبہ کنج بندا ہے، ایہدے وچ ایہہ دکھایا گیا ہے۔ اس پینٹنگز دے اندر دنیا بھر دے ڈاک ٹکٹس جیہڑے جاری ہوئے ہن، اوہ دکھائے گئے ہن۔ اور ایہدے وچ اسلامک کنٹریز we ہن، یورپین کنٹریز we ہن، پوری دنیا دے جیہڑے ڈاک ٹکٹ ہن، اوہ دکھائے گئے۔ اوہناں دے توں لبھنا کہ پاکستان دا ڈاک ٹکٹ کیہڑا ہوئے گا اور انڈیا دا کیہڑا ہوئے گا یا فلاں کنٹری دا ہوئے گا، ایہدے واسطے تھوڑا ٹائم چاہیدا ہے۔ تے میں اک جسٹ تہانوں ویو دے دیندا واں کہ کیہڑے کیہڑے کنٹریز دے ڈاک ٹکٹ ایتھے لگے ہوئے آ۔ سو نکلدے ہاں جی پینٹنگز توں، ویژول آرٹ توں باہر نکلدے ہاں اور باہر دے ویوز دیکھدے ہاں۔ طواف دا مطلب ہی ہے نا۔ گھومنا، طواف، اوہی طواف کرنا، ویکھنا۔ جی، جی، جی۔ ہاں، ہاں، ہاں۔ سائیڈ توں دیکھ کے تاں چلو سارا ویکھنا پئے گا، کوئی ٹائم لگدا پیا۔ ٹائم کنزیومنگ زیادہ۔ گھم رہے ہاں اس ویلے دبئی میوزیم دے اندر اور ایہہ ویوز تسی دیکھ رہے ہو اوتھوں دے۔ ایہہ پرانے اوہی ہاؤسز ہن، اوہناں نوں رینوویٹ کیتا گیا، اوہناں نوں بنایا گیا اور اج اک دنیا دے سامنے اک خوبصورت تصویر اوہ پیش کر رہے ہن۔ آؤ سر، اگے تک چلیے، اگے تک چلیے۔ گیلری، فاطمہ لوطہ، ایہہ کوئی شیخ دی بیٹی ہے، اوہدے ناں تے ایہہ گیلری ہے۔ چلیے دیکھیے، اندر چلدے ہاں جی۔ فاطمہ لوطہ گیلری تے دس رہے نصیر صاحب کہ کوئی شیخ صاحب سن، ایہہ اوہناں دی بیٹی سن، اوہناں دے نام دے نال اس نوں ایسوسی ایٹ کیتا گیا ہے۔ No food or drinks allowed inside. ایتھوں اگر اسی دیکھیے تے اک اگربتیاں دی، جس طریقے دے نال اسی جاندے ہاں کسے مزار تے، تے خوشبو آندی ہے، سیم اوہدی خوشبو آ رہی۔ اک بہت پرانا درخت ہے، جس تے کجھ لکھیا وی گیا ہے اور ایہہ کجھ اس the views جیہڑا ہے اوہ بندا ہے۔ انج ہی ہے کہ جداں تسی گرمی دے وچ پنجاب دے اندر کسے بیٹھک دے باہر کوئی درخت ہوندا ہے تے اوتھے موڑھے پائے ہوندے نیں، سیم اوہی فیل۔ کیونکہ میرا مسئلہ ہے کہ میں ہر چیز پنجاب دے نال جوڑ کے دیکھدا ہوناں تے جتھے جتھے سملیرٹیز ملے گی، اوہ فیر دسنا ضروری ہو جاندا ہے۔ خوبصورت اک گھر، پرانا کلچر جیہدے وچ کجھ نظر آ رہیا ہے کہ دبئی اج توں کوئی 50-60 سال پہلے دا یا اس توں زیادہ سال دا کنج سی۔ سو فاطمہ لوٹا، اس توں باہر نکلدے آں اور چلدے آں تھوڑا اگے۔ ایہہ نہیں ہوندا، لوتا بولو۔ لوتا؟ ہاں، لوتا، فاطمہ لوتا۔ طارق صاحب نے میری کریکشن کیتی، اوہ کہندے نیں کہ عربی چ ٹے نہیں ہوندا، اس لئی ایہنوں تے بولو۔ تے یا تو۔ ہاں، اوہی نا۔ ہاں، ہاں۔ اوہدی کافی بھی۔ ہاں، صحیح۔ کاف۔ ہاں، بالکل اوہی۔ جی، جی، جی۔ کافی میوزیم۔ مطلب کافی شاپ دا ناں کافی میوزیم رکھیا ہویا۔ اگے وی بڑے خوبصورت منظر نظر آ رہے نیں۔ تے جانا ہے کافی میوزیم دے اندر سر؟ نہیں، اوہ ویسے پینی پئے گی۔ ہاں، بس تھوڑا جیہا ویو دے لویے۔ چلیے، آپاں قہوہ تے پی لیا ہے، تھوڑا اگے چلیے اس سائیڈ تے۔ ہاں، آؤ، آؤ، آؤ۔ ایہہ چیز ساری نا جی، جس طرح ساڈے اوہ چینکاں تے ترموز پرانے جی، ہاں۔ ایہناں دا ایہہ ہوندا ہے، قہوے واسطے۔ قہوہ ایہناں دا کافی دا ہی ہوندا۔ قہوہ ایہناں دا اس طرح ہے جس طرح مطلب ساڈا سمجھ لو کہ اوہ چاہ والا سسٹم۔ ہاں، ہاں۔ واہ واہ۔ کھلا ایریا، اوپن تے خوبصورت منظر تسی ایتھے دیکھ سکدے ہو۔ ایہہ درخت کس دی؟ بیری، ہاں، ہاں۔ بیری ہے، بیری دے درخت بہت کم ہوندے سی۔ اچھا۔ ہاں، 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 ہاں۔ ایہہ کوئی جیہڑے شیخ زاید روڈ تے بس ضیاء الحق صاحب لوائے سن، آرمی بھیج کے اک دفعہ تے بس اوہ لگے، نہیں تے بیری دے درخت ایتھے بہت کم نیں۔ ظاہر کہ جو بھی جی، جی۔